الرحيم والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روزی جزا نبی اکرم شفیع معظم تاجداری بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد انتہائی واجب القدر واجب الاحترام موجود محترم علماء کرام نعت خانہ نشری لسام مانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی زیت شام حاضرین و سامین کرام اجدہ پاکیزہ اجتماع بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم بنوان آقا دی محفل غریبان دے بیڑے آپ دی جامع مسجد تجلہ مصطفیٰ محلہ رحمان پورا داؤ کے مرید کے دے اندر انعقاد پذیر ہے میں شکر گزارا بزم محبان اہل بیت محلہ رحمان پورا داؤ کے دے تمام اراکین دا خصوصاً جناب محمد کاشف صاحب اور انہ دی تمام انتظامیہ تمام نوجوان جنہ نے بڑے تجھ کو احتشام نل اس محفل مبارکہ دا اہتمام فرمایا کافی سارے نام تحریر نے دعا ہے کہ رب تعالیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صدقہ سب دی حاضرین کو قبول فرمائے او رات جڑی نبی کریم علیہ السلام نے غار سور تے غار حراج گزاریاں اللہ انہا راتاں دا صدقہ ساڑی آج دی رات قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے جتنے احباب قرب و جوار تو تشریف لکے آئیو اللہ کریم ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے محمد علماء سلطانی صاحب نے اپنی نقابت دل پذیر نل میں نور آپا بابنو محضوظ فرمایا دیگر سناخانان رسول نے بھی اپنی اپنی حاضری پیش فرمائی رب تعالیٰ سب دیا حاضریوں نے قبول فرما کے ذریعہ نجات بنائے اور جنہ دوستان نے محبتان دا اظہار کیتا سیٹھ محمد صداقت صاحب اور محمد سکلین چوراہی بیٹا اللہ تبارک و تعالیٰ انہا سب دی بچیاں دی بھی حاضری قبول فرمائے تو اسی بھی سارے آئے ہو زبیر بچے میں دیکھ رہے ہیں اللہ تبارک و تعالیٰ سب دی حاضری نے قبول فرمائے ارامی قدر منشا یہی ہے سلسلہ قیل و قال کی ہوتی رہے ثنا تیرے حسن و جمال کی اسی سارے بس اس واسطے کٹھیاں کہ ماہی دا ذکر کریے محبوب دے ذکر واسطے آئیاں میں نو کاشف صاحب کہہ رہے سن کہ میں کراچی ہونا اور توڑا بیان سننا مگر میں حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ دا تذکرات ذکر سننا چاہنا اور آخر حضرت داہیہ قلبی والا واقعہ بھی سننا ہے میں نو تقریباً روزانہ لوگ بنی بنائی تقریر دے دن کہ ایسی صاحبہ سنا دیو میں تے سنا بیٹھا بڑی دیر دا مگر روزانہ میں نو کچھ ہی سنانا پہندہ ہے کیونکہ فرمائشیں اس کے سمدیاں ہوں دین تو میرا دل کر دا ہے چلو دو چیزاں انہاں نے کیتی ہیں ایک میں اپنے والوں ایڈ کر لواں
کیونکہ صبح 22 جمادی الاخر ہے اور کل عرس مبارک ہے حضور تاجدار صداقت خلیفہ بلا فصل امیر المؤمنین حسن اول دے عشق اول فناف رسول اسلام دے پہلے صوفی حضرت سیدنا و مولانا و اولانا یار غار مصطفیٰ حضرت سیدنا ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا تو دنیا دے پہلے عاشق رسول دا ذکر نہ کریے تو میرا خیال ہے کہ عشق دا بیڑا مکمل نہیں ہوتا. مسلم اول عاشق اول حضرت سیدنا ابو بکر صدیق اکبر خلیفہ بلا فصل دا ذکر نہ کریے تو میرا خیال ہے ساڑھے سنیاں دی محفل مکمل نہیں ہوئے گی. تو ایک گل میں تاجدار صداقت دے حوالے نال، پھر ایک گل حضرت اویس قرنی رضی اللہ تعالیٰ دے حوالے نال، اور ایک گل حضرت داہیہ کلبی دے حوالے نال. یہ ساری انشاءاللہ میں جڑی آیت مبارکہ پڑھی ادھے ذمہ دے اندر انشاءاللہ عرض کرانگا. قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ بڑی معروف پڑھنے دے شرف حاصل کیتا. اس آیت مبارکہ دے اندر رب تعالیٰ نے ارشاد فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار. فرمایا او جڑے سبقت لے گئے اولون ہون بچوں، انصار بچوں اور مہاجرین بچوں. والذین تبعوہم بإحسان. فرمایا پھر او جنہاں نے ان صحابہ دی مہاجرین تے انصار تے والسابقون الاولون دی اتباع کی تھی یعنی تابعین رضی اللہ عنہم وردوان. اللہ فرماتا ہے میں انہاں تے راضی ہوں او میرے تے راضی نے. میں چونکہ دو صحابہ دا ذکر کرنا ہے اور ایک تابعی دا ذکر کرنا ہے تو میں اس واسطے اس آیت مبارکہ نو اپنا موضوع سخن بنایا کہ اس آیت مبارکہ دے اندر صحابہ دا بھی ذکر ہے، مہاجرین دا بھی اور انصار دا بھی. تے والذین تبعوہم کہہ کے اللہ نے انہاں دی اتباع کرنے والے یعنی تابعین دا ذکر بھی فرمائے. تو پہلے اسی اس صحابی رسول دا ذکر کریے جڑا کائنات دا پہلا مسلمان تے پہلا صحابی رسول ہے. مولا علی دولہ بن کے میرے نبی دے بیڑے آئے. گاؤں دے چودھری دا داماد ہوئے تے سارا پنڈ او دا ادب تے احترام کر دے. پنڈ دے کمی دا داماد بھی ہوئے تے لوگوں دا ادب تے احترام کر دے نے ساڑھے گاؤں دا داماد ہے. تو جڑا دولہ بن کے محمد عربی دے بیڑے آوے اس علی دی کی نشان ہوئے گی. حضرت عثمان غنی 2 مرتبہ دولہ بن کے میرے نبی دے بیڑے آئے. نبی پاک نے یک کے بعد دیگرے اپنیاں 2 بیٹیاں دا نکاح حضرت عثمان غنی نل کیتا. تو انہاں دی بڑی عظمت جڑے دولہ بن کے نبی دے بیڑے آئے پر اس صدیق دی کی شان ہے جدے بیڑے لاڑا بن کے کملی والا پہ جاندہ ہے. جدے بیڑے لاڑا بن کے کملی والا جاوے. او ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ہوئے کہ دور جاہلیت اندر بھی آپ نے کدے کسے بت نو سجدہ نہیں کیتا. جدو شراب حلال ہے ابو بکر نے اس ویلے بھی کدے شراب نہیں پیتی. آپ نے اپنے آپ تے خود ہی شراب حرام کر لی. تو گرامی قدر حضرات اخلاقیات دا پیکر بچپن نبی دے نالے، جوانی نبی دے نالے، بڑھیپا نبی دے، مکے وچ نبی دے، مدینے وچ نبی دے، غار وچ نبی دے، بازار وچ نبی دے، آج مزار وچ نبی دے. انج نہ کہہ لوا کہ انج نبی دا سایہ کوئی نہیں پر جڑا ساری زندگی محمد دا سایہ بن کے نال رہا انہوں ابو بکر صدیق کہہ دینے. صدیق دا معنی سچا، اللہ نالو سچا کوئی نہیں. اللہ نے ارشاد فرمایا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ قِيلًا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ حَدِيثًا. فرمایا کون ہے جڑا اللہ نالو سچا کلام کرے. اپنی واری آئی تے اللہ نے فرمایا میں سچا. تے جدو آئی نا نبیان دی واری تے اللہ نے نبیان دی پہچان بھی سچے ہون دے حوالے نال کروائی. پڑھئے قرآن جو سبحان اللہ فرماؤ سارے بھائی. کاشف کراچی سن گئے تو انہیں اکھنے اوسی صاحب کراچی والے تے اینی سبحان اللہ کے اندر تو انہوں سن کے تے داؤ کے والے میرے پنڈ والے تو اڑے کلو بولے نہیں. لہذا میں علماء نہ دلایا جے تے مہربانی اچھا سبحان اللہ فرماؤ سارے. زور زور تو سا کوئی نہیں لگایا، میں بھی پتا ہے
مینوں 23 سال ہو گئے نے خطابت کر دیا یہ نوجوانوں دے چہرے میں روزانہ دیکھنا میں اجے ایک تقریر جا کے ہور کرنی ہے پھر ایک ہور کرنی ہے صبح 11 بجے پھر تقریر کرنی ہے رات پھر فیصل آباد جانا ہے تو میں زندگی سڑکاں تے گزاری الحمدللہ تو انہی سبحان اللہ میرا دے دیو کہ میرا صبح تک گزارا ہو جاوے جڑا ہاتھ نہیں نہ چکدا بکل کھولو تے نال دے دا بھی ہاتھ چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ میں دعا کرنا یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے جڑا ایس تو اچھا بولے رمضان شریف اپنے ابو نال عمرہ کر کے آوے ہن جڑا ایس تو اچھا بولے آج رات سوئیں تے خواب کملی والا ہی آ جاوے تیرا کی جاندہ جڑا ایس تو اچھا بولے نا جاگ دیا محفل سونے دا دیدار کرا دے ماشاءاللہ ہن کامے تے کے رکھے لنگر گھنوں بھی تھوڑا ہے جی پھر بولن گے انشاءاللہ میں نے پتا جی تھوڑا لنگر گھنوں بھی ہے نہیں کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جاندہ ہے تے جڑا پلے آئی مصطفیٰ دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ ماشاءاللہ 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 اللہ نے رضا فرما بذکر فی الکتاب ابراہیم انہو کان صدیقا نبیّا وذکر فی الکتاب ادریس انہو کان صدیقا نبیّا وذکر فی الکتاب اسماعیل انہو کان صادق الوعد وکان رسولا نبیّا کسے نبی دیواری اللہ نے فرمایا انہو کان صدیقا نبیّا کسے دیواری اللہ نے فرمایا انہو کان صادق الوعد وکان رسول النبی کسے نو صادق نبی تے کسے نو صدیق نبی فرمایا یاد رکھو صادق دا معنی بھی سچا صدیق دا معنی بھی سچا پر یاد رکھو صادق اس سچے نو کہندے نے جڑا سچ بولے صدیق اس سچے نو کہندے نے جڑا جھوٹ بول ہی نہ سکے صادق اس سچے نو کہندے نے جو ہووے او کہہ دے وے اور سامنے کو نوجوان کھڑا ہو کہتے باہر جا کے کبھے جامعہ مسجد تجلہ دے اندر محفل میلاد ہو رہی آسی صاحب تقریر کر رہے یعنی جو ہے اوہی کہہ دیتا او دے جھوٹ دی ملاوٹ نہیں کیتی تو جو ہووے اوہی کہہ دے وے انہوں صادق کہہ دینے تے جو کہہ دے وے اوہی ہو جاوے انہوں صدیق کہہ دینے آپ فرق صادق تے صدیق دا یہ دیتے ایک حدیث پاک سنو تے پھر میں تانوں اونا واللہ چلنا جڑے تابعین دے سردار نے آج ایک تذکرہ ادھرا جڑا صحابہ دا سردار ہے تے ایک تذکرہ ادھرا جڑا تابعین دا سردار ہے ادھر سید الصحابہ تے ادھر سید التابعین حضرت خواجہ ویسے کرنی دا بعد ذکر کریے نوجوانوں پہلے میرا دل کردہ حضرت پیر باہو کلو صدق دا ترجمہ نہ کروا کے دے ماں سنی ماں دا پتر بولے سبحان اللہ بے مرشدہ چپ روے تے مرشد والا بولے سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا ثابت صدق تے قدم اگر تائیوئی رب لبھیوے لولو دے بچ ذکر اللہ دا ہر دم پیا پڑھیوے ظاہر باطن این آیانی مینو ہو پیا سنیوے نام فقیر انادا باہو ایک قبر جنا دیجیوے
پیر باہو فرماتے نے ثابت صدق تے قدم اگیرے فرماتے نے صدق تے سچ تے پکا رویں تے پھر قدم اگیرے تائیوں رب لبھیوے ہو میں او دا ذکر کرن لگا جڑا سارے صدیقین دا امام ہے میدان احد اندر ایک صحابی شہید ہو گئے انہوں دا نام سی حضرت مالک بن سنان رضی اللہ تعالیٰ عنہ مشہور صحابی حضرت ابو سعید خدری دے والد نے آپ میدان احد سے شہید ہو گئے تھے جدو شام نو صحابہ میدان احد چوں مدینے وال گھر وال واپس آئے نا تے مدینے دے باہر ایک چھوٹی ساری بچی کھڑی بچی حضرت مالک بن سنان دی بیٹی ہے جیڑا صحابی آوے تے بچی انہوں پوچھے میرے ابو کتھے نے ابو جنگ کرن گئے تھے اجے آئے نہیں تیاں نو پیوان دیاں اڈیکاں وکھریاں ہو دیاں تیاں دے پیوان نال پیار وکھرے جے ہوں دے بچی جیڑے صحابی آون انہوں نے پوچھے میرے بابا کتھے نے اچانک حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی سواری آئی تے بچی پوچھ دی عمر فاروق جی میرے بابا کتھے نے آپ نے پتہ سیدے ابو شہید ہو گئے بچی دے سر تے ہاتھ رکھ کے فرماون لگے بیٹی میرے پیچھے عثمان غنی پہ آوندنے انہوں کو پوچھ لوی بابا کتھے نے بچی حضرت عثمان غنی دا انتظار کر دے گی آپ دی سواری آئی تے بچی پوچھ دی عثمان غنی جی میرے ابو کتھے نے آپ نے پتہ سیدے ابو شہید ہو گئے بچی دا دل نہ توڑے آتے شفقت دا ہاتھ رکھ کے فرما بیٹی میرے پیچھے مولا علی پہ آوندنے انہوں کو پوچھ لوی بابا کتھے نے مولا علی آئے تھے بچی پوچھ دی میرے ابو کتھے نے آپ نو بھی پتہ سی ابو شہید ہو گئے بچی دا دل نہ توڑیا کہ تو یتیم ہو گئی بچی دے سر تے ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی میرے پیچھے حضرت ابو بکر صدیق پہ آوندے نے انہاں کو پوچھ لوی بابا کتھے نے نوجوان جڑے ویلے حضرت ابو بکر صدیق دی سواری آئی بچی مہارا پکڑ کے پوچھ دی ابو بکر جی میرے بابا کتھے نے آپ نو نہیں سی پتہ ہے دے بابا شہید ہو گئے نہیں سر تے ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی روین تیرے بابا میرے پیچھے پہ آدین ادھر صدیق دے لبا چو نکل گیا ادھر اسرائیل روح لکے جا رہے اللہ نے فرمایا اسرائیل روح واپس لے جاؤ عرض کی تھی اللہ تیرا قانون بدل جائے گا فرمایا سادہ قانون بدل جائے یار دا یار جھوٹا نہیں پہنا چاہیے میرے یار دا یار نہ جھوٹا ماشاءاللہ زندہ باد ہن بولو سبحان اللہ اللہ فرمائے اسرائیل روح واپس لے جا ساڈا قانون بدل جائے یار دا یار جھوٹا نہ پہ جاوے پتہ چلیا صدیق انہوں کہندے نے جدے لباں چ جو نکل جائے لے چلا حضرت میاں محمد بخش دے دربار ہوتے تسی بولے نہیں تے لے میں جانا سی ایک کوشش اور کرو تو اچھا بولو سبحان اللہ اجے میں ایک دا ذکر چھڑیا میں چونکہ تینہ دا کرنا ہوئے ہیں عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینا سچے مرد صفائی والے جو کچھ کہنا زبانوں مولا پاک مندایو اے پکی خبر آسان میاں صاحب فرما دینے اللہ فرما دے سچے مرد صفائی والے سچے مرد صفائی والے جو کچھ کہنے زبانوں مولا پاک منیندہ او پکی خبر آسانوں انہاں دے لباں چو جو نکل جے اوہی ہو جاندہ ہے مرید کے والے ہو داؤ کے والے ہو یاد رکھے ہو اللہ فرما دے جو میں کہنا او تو کری جا سبحان اللہ پھر جو تو آکھیں گا او میں کری جا
سودا سستا جو ہے وہ فرماتا جو میں کہنا تو کری جا پھر جو تو آکھیں گا او میں کری جاؤں گا سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں ایمیں نہیں اسی اللہ والے کو دعا کراون واسطے اسپیشل جان دے ایمیں نہیں اسی اللہ دے ولیاں کل جان دے داتا صاحب بابا فرید چورہ شریف اسی ایمیں نہیں جان دے اے اون جنہ رب دیاں منیاں سن ہون رب اونا دیاں منی جان دے او دے وعدے نے نا ساڑی مننے نہ مننے اینا دی مننے ہی مننے سبحان اللہ حدیث قدسی دے اندر رب تعالیٰ نے فرمایا وَمَا يَزَالُ عَبْدِي يَتَقَرَّبُ إِلَيَّ بِالنَّوَافِلِ حَتَّى أَحْبَبْتُهُ فَإِذَا أَحْبَبْتُهُ فَكُنْتُ سَمْعَهُ الَّذِي يَسْمَعُ بِهِ وَبَصَرَهُ الَّذِي يُبْصِرُ بِهِ وَيَدَهُ الَّتِي يَبْطِشُ بِهَا وَرِجْلَهُ الَّتِي يَمْشِي بِهَا وَإِنْ سَأَلَنِي لَأُعْطِيَنَّهُ اللہ فرماندا جدو بندہ میرے قریب ہو جاندا ہے میں او دے ہاتھ بن جانا میں او دی اکھ بن جانا میں او دے قدم او جنہاں نال چل دے اللہ فرماندا چلدا او تے قدم میرے ہوندے نے وَإِنْ سَأَلَنِي لَأُعْطِيَنَّهُ اللہ فرماندا پھر سوال او دے ہوندے نے تے عطاواں میریاں ہوندیاں نے او جو منگے عطا کر دینے سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منیندہ او ہو پکی خبر اسانوں ایتے ہوگی وَسَابِقُونَ الْأَوَّلُونَ مِنَ الْمُحَاجِرِينَ وَالْأَنصَارِ دی گل آؤ ایک گل ہن کریے وَالَّذِينَ اتَّبَعُوهُمْ او جنہاں نے صحابہ دی اتباع کی تھی جنہاں نے تابعین کہندے اے اوے جڑا سردار صحابہ دا ہن او دا ذکر کرن لگا جڑا تابعین دا سردار ہے حضرت علامہ شیخ شرف الدین یحییٰ منیری رحمت اللہ علیہ بہت بڑے ولی گزرے آپ اپنے ملفوظات اچھ فرما دنے کہ ایک دن فرشتیاں نے خوشبو سونگی تے ملائکہ ایک دوسرے نے پوچھ دنے خوشبو کتھوں آ رہی 7 لاکھ سال تو اساں انج دی خوشبو کدے سونگی نہیں ایک فرشتے نے آکھیا کہ سانو تے نہیں پتا تے جبریل امین استاد جی مدینہ شریف نبی پاک کو گئے نے واپس آمن گئے تے استاد جی کو پوچھاں گے کہ خوشبو کتھوں آ رہی جبریل امین جدو واپس گئے تھے سے سارے ملائکہ نے پوچھا استاد جی 7 لاکھ سال تو انج دی خوشبو نہیں سونگی جی میں دی اج آ رہی تے کتھوں آ رہی جبریل نے فرما سونگ دا تے میں بھی یہاں پر پتا منوں بھی کوئی نہیں انج میں پھر چلے مدینے تے انہوں پوچھ کے اونا جنہوں رب نے ساری خبران دیتی ہیں جبریل پھر آگئے او جبریل ہے جڑا ساری زندگی کسے نبی کل صرف 1 باری گیا کسے نبی کل 2 باری کسے کل 3 باری کسے کل 10 باری اے جبریل صاحب تو زیادہ حضرت موسیٰ کلیم کو لایا 309 مرتبہ کتنی باری 309 باری جد کل سب تو زیادہ 309 مرتبہ یا 109 مرتبہ غالب ہے مگر میرے آقا کل پہلی بار جدو جبریل آیا وہی لے کے ادو میرے نبی دی عمر مبارک 40 سال باقی کنے رہ گئے 23 29 سالہ جبریل میرے نبی کل 24,000 مرتبہ آیا 24,000 مرتبہ تقریباً کم و بیش جبریل روزانہ اگر اوسطاں دیکھئے تو 3 مرتبہ نبی پاک دی زیارت لے آندہ سے بے لقائے یار ان کو چین آ جاتا اگر بار بار آتے نہ یوں جبریل صدرہ چھوڑ کر اعلیٰ حضرت چھوٹے بھائی حضرت مولانا اشاہ حسن رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ فرما دنے بے لقائے یار ان کو یہ سارے علی میں پڑھن نہیں لگا بھائی اے بس او جنہوں نے سمجھ آ جائے فاضل بریلوی دے چھوٹے بھائی فرمان دنے بے لقائے یار ان کو چین آ جاتا اگر بے لقائے یار ان کو چین آ جاتا اگر بار بار آتے نیوں
جبریل سدرا چھوڑ کر بار بار آتے نہ یوں جبریل سدرا چھوڑ کر تو جبریل 24,000 مرتبہ نبی پاک کو 23 سالہ میں چاہے فرشتے آکھا جی خوشبو آ رہی تے جبریل کہندے نے اے میں گیا تے آیا تے میں پوچھ کے ہونا جتنی دیر چے انسان اکھ چھپک دینا اے اس طرح اتنی دیر چے جبریل سدرۃ المنتہا تو لے کے زمین دی تحت و سرا تک 70 چکر لگا لے اتنی طاقت ہے جبریل چے ایک پر کھول دے وے تے پوری کائنات ہو دی پردے سائے تھلے آ جان دی ہے آکھا جی میں گیا تے آیا تے پوچھ کے انہوں آؤنا جنہوں رب نے ساریاں خبران دیتی ہیں جبریل آئے تے آکے عرض کی تھی یا رسول اللہ میں تے سارے ملائکہ ایک خوشبو سونگ رہے ہیں 7 لکھ ساتو انج دی خوشبو نہیں سونگی تے کتھوں آ رہی نبی کریم نے فرمایا جبریل اے عشق دا راز انہوں راز ہی رہن دے اکھے یا رسول اللہ میں تے چپ کر جاواں پر فرشتیاں میں تو پوچھنا ہے تے میں انہاں دا استاد ہاں تے میں کی جواب دے وانگا تے میں نے دسو نا فرمایا جبریل جڑے محرم راز حقیقت آدھے او راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا او تاں بول دے ہی نہیں اخفاء الاسرار من الابرار یار دا راز رکھنا اے ابرار دا طریقہ ہے اکھیا جبریل چپ ہی رہے تھے چنگی گالے نہ پوچھ عشق دا راز ہے اکھیا نہیں یا رسول اللہ میں نہیں پوچھدا پر فرشتے پہ پوچھ دینے میں جا کے جواب دینا ہے کولین والی نے فرمایا جبریل میرا ایک اونٹا والا یار میرا ایک اونٹا والا یار انہیں اونٹ چار دیا میرے عشق وچ ہاؤکا مارے آئے او دے ہاؤکے دی خوشبو پئی ہوندی عرض کیتی کملی والے او اونٹا والا یار کیڑا ہے فرمایا او دا نام خواجہ اویس کرنی زندہ باد سارے بولو بھائی سارے بولو زندہ باد وہ جڑا ہوکا مارے تے خوشبو عرشاں تے جاوے او دا مقام کتھے تک پہنچدا ہوئے گا عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے ہنجو ہاڑے تے ہو کے تے گیا یار سوغاتا مڑ نہیں آیا پھر محمد تے بیت گیا برسات عشق دے ہوکے تے ہاڑے تے ہاوانے او فرشتے ہوکے مار دے خدا دا عرش ہلا کے رکھ دے دینے کونین دے بالی جدو ہجرت کر کے مدینہ طیبہ آئے نا عصر دی نماز پڑھی تے نبی کریم نے فرمایا آؤ صحابہ ذرا مدینہ دی سیر کر کے آئیے مشرق وال چہرہ انور کیتا تے اپنے سینہ اقدس تو میرے نبی نے کپڑا ہٹایا تے نبی کریم نا لمبے لمبے سانس میرے نبی لے رہے صحابہ دیکھ دے رہے اگلے دن عصر دی نماز پڑھ کے پھر فرمایا آؤ مدینہ دی سیر کریے اسے مقام تے کھلو کے مشرق وال چہرہ انور کیتا اپنے سینہ علم نشرح تو میرے نبی نے کپڑا ہٹایا تے لمبے لمبے سانس لے رہے صحابہ دیکھ دے رہے تیسرے دن پھر عصر دی نماز پڑھ کے فرمایا آؤ مدینہ دی سیر کر کے آئیے
اسے مقام تے کھلو کہ سید عالم صلی اللہ علیہ وسلم نے مشرق والچہرہ انور کیتا، اپنے سینہ علم نشرح لک صدرک تو کپڑا ہٹا کے میرے نبی لمبے لمبے سانس لیندے رہے۔ تیسرے دن تے نہ دیا گیا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے عرض کی تھی کملی والیا ادھر کیے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن۔ سید عالم نے فرمایا در مشرق چی یمن دا شہر ہے تے یمن دا شہر چی کہ محمد دا دیوانہ واسدہ ہے۔ فرمایا اتھے آ کے کھلوما تے منو رحمان دی خوشبو آن دیئے۔ کاشف صاحب سادہ زبان ہے میں سیال کوٹی تے توڑے مرید کے تے لاہوری زبان پنجابی چا عرض کرا تے میرے نبی فرمایا اتھے آ کے کھلوما تے عاشق والو ٹھنڈیاں ہواواں ہوتی گانے صحابہ نو خیال آیا یا رسول اللہ تن من دھن تے اساں وار دیتے، کملی والیا تیرے پیچھے مکہ چھڑ کے مدینے اسی آگئے، پتر اساں تیری ظلفان دے کڑلاں تو وار دیتے تے او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے کملی والیا مدینے بے کے او دینا پیار پیا کری جانا ہے۔ عرض کہتی یا رسول اللہ کون ہے سونیا، او کون ہے کملی والیا؟ قولیں دوالی نے فرمایا صحابہ دیا راتھا جا کے گزر دیاں اوتے دن رو دے چو گزر دے میں اونٹ چار دا یار دی سنت ادائے ہو جائے۔ عرض کی تھی کملی والی اور نشانی کی ہے، فرمایا صحابہ دے جسم سے برستی بیماری آ گئی، انہیں عرض کی تھی عالم انہوں شفا دے دے، فرمایا سارے جسم تے شفا ہے، ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے۔ عرض کی تھی کملی والی اور نشانی کی ہے، فرمایا صحابہ جد لوگ روندے نے وہ حسد آئے، جد لوگ حسد نے روندہ آئے۔ عرض کی تھی سونیا اور نشانی کی ہے، فرمایا صحابہ دنیا دیا گلیاں چن جاندہ کوئی نہیں، آسمان دیا گلیاں چ فرشتے گلائیوں دیا کر دین۔ عرض کی تھی کملی والی ایڈا عاشق مدینے کیوں نہیں آنگا؟ میرے آقا نے فرمایا او دی ماں بڑیری بیمار نبی نہیں ہے، میرے آنکھیں لکے ماں دیا خدمتہ پہ کر دائے۔ عرض کی تھی سونیا او دانا کی ہے، فرمایا دانا خجا اویس کرنی ہے۔ عرض کی تھی کملی والی او کدے مدینے نہیں آیا، تسی کدے یمن نہیں گئے، ایک ایک نشانی گن کے کیویں دس دے ہو؟ فرمایا آن والی امت نو دسنا جانا اے نہ سمجھے آجے نبی نو ساڑھا پتہ کوئی نہیں۔ فرمایا سچا عشق لے کے کائنات کسے نکرج بیدہ مدینے خبر ہو جاندی۔ عشق سچاوے تے مدینے خبر ہو جاندی ہے۔ او یمن بیٹھا میرے نبی مدینے بے کے خبرہ دیتی جا رہے، اتھے تک دسیا کہ او دے ہاتھ سے ہوتے درم دے برابر نشان ہے۔ برس دی بیماری اجی انہوں پھل بیری کہہ دے، جسم دے ہوتے سفید داغ بن جاندے نے انسان دے۔ فرما دے سارے جسم تے برس دی بیماری آئی، وہ ایسا مستجاب الدعوات ہے، وہ دی ہر دعا قبول ہوں دی۔ انہیں عرض کی تھی منو شفا دے، سارے جسم تے شفا ہو گئی، تو انہیں عرض کی تھی ایک نشان باقی رکھی، جدے نشان ویکھیا کرا گا پھر تیرا شکر ادا کریا کرا گا۔ فرماؤ دے ہاتھ دے ہوتے درم دے برابر نشان ہے، یہ بھی دس دیتا میرے نبی نے۔ لوگ کہندے نے نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا، او جھلیا حورے تیری کیڑی دیوار ہے، او تیرے دل ہوتے بغض رسول دی دیوار ہے، کدے او دیوار ڈھا دے میں تینو کملی والا سامنے نظری آ جاؤ ہے، نہیں تے پوچھ کدے انہاں کلو جنہ بلایا تے پھر آ گیا۔ یہ تے مشہور حدیث ہے نا کہ میرے نبی نے پانی دی لوڑ پئی نا صحابہ نے سفر دے دوران، تے صحابہ بیٹھے تے عرض کی تھی یا رسول اللہ پانی درکار ہے۔ میرے نبی فرمایا جاؤ صحابہ مولاری نے فرمایا اے پہاڑ دے پیچھے، پہاڑ دے پیچھے ایک حبشی غلام پانی لے کے پیا جاندے، فرمایا جاؤ انہوں پکڑ کے میری بارگاہ چ لے آؤ۔
سچی دس جڑا پہاڑ دے پیچھے دیاں دس لیندہ ہے وہ دیوار دے پیچھے دیاں نہیں دس سکتا وہ میرا نبی تے پہاڑ دے پیچھے دیاں پہ دس دے تو لوگ کہندے دیوار دے پیچھے دے نہیں جان او کوئی اور نبی ہوئے گا کوئی اور ہوئے گا او قادیانیہ دا جھوٹا نبی ہوئے گا ساڈا سچا ہے او تے عرش دی دیوار دے پیچھے دیاں بھی در لیندہ ہے وہ جڑا قیامت دی دیوار دے پیچھے دیاں پہ دس دے وہ نبی اس دیوار دے پیچھے دیاں نہیں جاندہ عاشق کدرے بھی ہوئے عاشق کدرے بھی ہوئے یقین کرے جے میرا ایمان تے وے اعلیٰ حضرت رضی اللہ تعالیٰ نے بھی فرمایا بندہ مٹ جائے نا اے بندہ مٹ جائے نا آقا پہ وہ بندہ کیا ہے بندہ مٹ جائے نا آقا پہ وہ بندہ کیا ہے اور بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے گرامی قدر حضرات میرے نبی مدینہ بیٹھنا تو دیاں خبران دیتے جا رہے ادھر شام خواجہ ویسے کرنی جدو اونٹ چار کے میرا دل کردہ میں تنو پیرے باہو کلنا ادھا تھوڑا جا رنگ پیش کر کے دے وہاں تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے دی تے ہاتھ بالکل نہیں چکنا مت کے دلے کوئی شہید نہ ہو جائے میں اسے تو کیسی کہ تھوڑا لنگر گروں کھا کیا ہے آکے درے اپنا نال دے دا بھی ہاتھ چکنا پہ جاندہ بھائی اچھا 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 بولو سبحان اللہ ایک واری سبحان اللہ کہیے تے جنت چک درخت لگ دے آج اینی سبحان اللہ کہہ جاؤ گھر جاؤ تے پتہ لگے میں تے جنت چو پورا باغ لگا کے آیا اے جدہ بیریا ٹاؤن چ 5 مرلے دا پلاٹ نکلا بے انہوں رات نیند تے جدہ جنت چ باغ لگ جائے ایڈی وڈی ملکیہ جنہ مل جائے اچھا بولو سبحان اللہ عارفان دے سلطان نے اسا اکھ دا ذکر فرمایا وہ جڑی زمین دے فرش دے بے کے تے خدا دے عرش دے جھاتیاں مار لے دیئے آپ ہی رجا فرما دینا چشم چرا چشم چرا جنا دے دی دے او کیوں بالن دیوے عشق جنا دی ہڈی رچیا او تے بنا شراب کھیوے طالب دی مطلوب حیاتی او تے ڈٹھیاں باجنا جیوے نام فقیر بنا دا باہو ایک قبر جنا دی جیوے پیرے باہو فرما دینا پیرے باہو فرماندے نے چشم چراغ جنہ دے دیدے او کیوں بالن دیوے نہیں سمجھے جنہ دی اکھ وچ او دی وحدت دے دیوے بالن دے ہون انہاں نوں دیوے بالن دی لوڑ کیڑی ہے
اور دیوے تے او بالے جدے لئی چانن کوئی نہیں تے جنہ دیاں اکھیاں تے جنہ دیاں اکھیاں دے بچ او دی وحدت دے دیوے بالو دے ہومن چشم چراغ جنہ دے دیدے او کیوں بالن دیوے ہو او ایتھے بہ کے اوتھے ویکھ لیندے ادھر تے بحث کرنا وقت درکار ہے. آؤ مڑ واپس چلیے. ادھر میرے نبی ذکر چھیڑ کے بیٹھے, ادھر خواجہ ویسے کرنی جدو اونٹ چار کے گھر آندے نا تے آپ دی ماں دا نام سی بیدار بی بی. اکھاں تو نبی نہیں سن. روز آ کے ماں دے قدم دبا کے کہندے نے اماں اجازت ہووے تے مدینے نبی ویکھ آواں. اساں بازار جانا ہووے تے ماں کو لو پوچھ کے نہیں جاندے. انہیں ویکھن نبی جانا تے پوچھدا ماں کو لو ہے. آج تے ماں بلاوے نا پتر گل سن تے آج دے پتر ماں دے نال پہلے تے بول دے نہیں تے جے بولن تے ایڈا برا بول دے نے کہندے نے تہاڈی گل نہیں کر رہا. میں انہاں دی کرنا جنہاں دیاں ماواں روندیاں آ کے کہندیاں پیر صاحب کوئی تعویذ لکھ دیو میرا پتر مینوں بلاندا نہیں. اج ماما روندیاں تے باپ کو رلاندے. ادھی رات ویلے پتر گھر آوے نا تے باپ پوچھ لوے کتھوں آیا تے پتر انج گھوری پا کے باپ پل ویکھدے نے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آئے. اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے. یہ تے کچھ اس نے پوچھنا جدی ماں ٹر گئی ہے. انہوں پوچھ جدی ماں نہیں جڑا گھر آوے تے ماں نظر نہیں نہ ہوندی. انہوں پوچھ ماں کی ہوندی. میں اکثر اس کہنا میرے کو لکھ دن بابا جی بیٹھے کاشف صاحب تے میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری. کہنے لگے آسی صاحب دکھاں چو گزر گئی. غریب ماں باپ دا پتر ساں تے غربت چی گزر گئی. پر پتر جوان ہوئے تے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ ٹر گیا تے اللہ نے کوٹھیاں بھی دے دیتیاں کاراں بھی دے دیتیاں تے رب دے بڑے کرم ہو گئے. دکھ بھول گئے غربت بھول گئی. اب پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے. کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں اللہ دا بڑا فضل ہو گیا. میں دیکھا تے بابے دی آنکھ چ موٹے موٹے اتھرو. میں پوچھا بابا جی روندے کیوں ہوں. کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ دل کردا کدے ہن ماں ہووے نا کدے ہن ماں ہووے. جنہ دیاں ماواں ٹر گئیاں نا غور کر کے ویکھو کہ عید والے دن سارا زمانہ نویں کپڑے پا کے خوشیاں مناتا ہوندا ہے. تے جنہ دیاں ٹر گئیاں نا وہ عید والے دن عید دی نماز پڑھ کے سیدھے قبرستان جاندے نے تے ماواں دیاں قبراں تے بیٹھ کے روندے ہوندے نے. خوشیاں آ جان تے یاد ماواں ہوندیاں دکھ آ جان تے یاد ماواں ہی ہوندیاں. انہوں نے پوچھا جنہ دیاں ٹر گئیاں اے جنہ دیاں ہیں نا انہاں دی قدر کر لو. نہیں تے کسے وڈیرے کو بیٹھ کے پوچھ اے ٹر جاواں نا تے انسان رات رو سرانے چ سر دے کے روندا. کوئی اونج بلاوے جویں امی بلاندی سی کوئی اونج پیار کرے جویں ابو جی کردے سن. انہاں دے بعد پھر ترسدا ہی رہ جاندا انسان کوئی انہاں ورگا بلاوے کوئی انہاں ورگا پیار کرے. تو لہذا جنہ دے ہیں نا انہاں دی قدر کریا کرو. عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ماواں والے ماواں والے گودی لیٹن مل جائے کل خزانہ پر ماواں باج محمد بخشاؤ یہ سارا جگ ویرانہ. اے ماواں باج محمد بخشاؤ یہ سارا جگ ویرانہ. حضرت خواجہ ویسے کرنی ماں دے قدم دبا دینے عرض کر دینے اماں اجازت ہوئے نبی وے خواہ. اماں پھڑ کے سینے نہ لگا کے فرما دیئے وے پتراؤ تیری کلی اولاد ہے
تو ٹر گیا میں مر جاواں گی مینوں کون سنبھالے گا وے اویس پترا نہ جاویں نوجوان ایسا ماں دا فرما بردار چپ کر جاندا ہے ایک دن اونٹ چار کے آئے گھر ماں دے قدم پکڑ کے روئی جا رہے عرض کیتی اماں اج مدینے نہ گیا کلیجہ پھٹ جائے گا آج عشق دا بھامبڑ بڑھاتے دے عرض کیتی اماں میں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیاں گلاں سن دینے عثمان ہر ویلے یار دی دید کر دینے علی ہر ویلے یار دیاں گلاں سن دینے عرض کیتی اماں اجازت دے نبی وے خواں آکے تینوں بھی دسا گا سارا جگ بناؤن والے نے اپنا یار کنا کو سونا بنایا اجازت دے اماں پتر تے نافرمان بھی ہوں تے سونے لگ دے تے جے ہوئی فرما بردار ماں نے قدمت پڑھ کے سینے لایا تے اماں کہندی رونا تے جا نبی ویکھیا انہوں ہور کی چاہیے سی اٹھ کے دوڑ پہ تے ماں کہہ لگی وے ذرا ٹھہری میں سنیا 4 پہر مدینے جاندے لگ دینے تے 4 ہی آندے لگ دینے 8 پہراں دا ویلا دینیاں دوڑدا جاویں دوڑدا آویں نبی ویکھ مل پے تے ویکھ آویں نہ ملے تے اڈیکی نہ جلدی آجے بھی دھیان رکھی پیچھے ماں پہ اڈیکا کر دی انہیں ٹھنڈے پانی دا گھڑا بھریا تے ماں دے سرانے رکھیا کھانا بنا کے ماں دے سرحانے رکھیا میری ماں نو کدھر تکلیف نہ ہوئے ٹورن لگے تھے ماں دے قدم دبا کے روئی جا رہے تھے اتھرو ماں دے قدمہ تے ڈگ دے تے عرض کی تھی اماں دعا کری سونا گھاری میرے جاوے ادھر خواجہ ویسے کرنی ٹورن لگے تو ادھر مدینے عائشہ صدیقہ فرما دیا نبی کریم حجرے چو باہر چلے گئے دروازے چ جا کے نبی کریم نے مڑ کے فرمایا عائشہ میں تیرا باہر چلے آؤں تو میرا ایک مہمان آوے گا وہ آوے تو انہوں جاننا دے میں منوں ویکھن آ رہا ہے تو میں بھی انہوں ویکھن ہے عائشہ فرما دیا اتنا فرما کے نبی کریم باہر چلے گئے نوجوان ادھر خواجہ ویسے کرنی دوڑ دے مدینہ طیبہ والے آ رہے دوڑ دوڑ کے پنچ چھالے پہ گئی اونٹ دی کھل دا لباس پھٹ گیا والا وچ دوڑ پہ گئی نالے دوڑ دینے نالے رو دے آ رہے نالے ارداں پہ کر دے آ رہے کملی والیا تیرا ویس پہ آئی نو جبانو جڑے ویلے مدینے دیا دیواراں نظری آئیاں عاشق دیاں چیخاں نکل گئیاں آکے دیواراں چم دینے مدینے دی مٹی سینے نال مل دینے نکے نکے بچیاں نو سینے لگا کے رو دینے فرما دینے بچیوں تو آڈی عظمت باری جاواں اونا ہوا ماں سا لیندے ہو جتھے میرا ماہی سا لیندہ آئے ٹورے ٹورے نبی دے حجرے دے بارے آئے بڑے عدب دے نول دروازہ کھڑکایا ہو اماں یا فرما دیا کون ہے رو کے عرض کی تھی اماں جی کو جو ہوا تے دساں کون ہے ساری ہستی یار پیچھے مٹا ہوئے آیا ہوئے اماں یا فرما دیا میں کتھوں آیا ہے عرض کی تھی اماں جی امن چو نبی دا اویس آیا ہے جرا نبی کریم نے بھیجیا جے مدید کرنے آیا ہوئے اماں یا فرما دیا میں آنا والے آؤں میں نبی کریم تے گر کوئی نہیں خواجہ بیس چیخا مار کے رونے لگے پہ عرض کی تھی اللہ ساری زندگی اڈی کا کردہ رہے ہوں جاواں گا ماہی ویخ کے آواں گا اج کڑی غلطی ہو گئی میری حاضری کیوں نہیں قبول ہوئی اما یا جا فرما دیا رونا مسجد نبی جی بہ جاؤ تھوڑی دیر اڈی کلے نبی آ جاندے نے عرض کی تھی اما جی اڈی کانکھی میں اینا بیلائی کوئی نہیں پیچھے ماں پہ اڈی کان کر دی ہے 8 پیران دا بیلا لے کے آیا ہوں عرض کی تھی اما جی نبی تے نہیں ملے ذرا پردے چی ہو جاؤ میں جاندی واریو بیڑا ہی بیخ جاواں ہوں جتھے میرا ماہی بسدا ہے اما عائشہ فرما دیا میں پردے چی ہو گئی انداری کبھی کھریاں والا آیا ہوں او دے والا وچ دوڑے
پیراں وچ چھالے نے اونٹ دی کھل دا پھٹیا لباس اندر اے آ کے نکیاں نکیاں چیزاں چمدا نالے روندا ہے فرما دیاں او دی حالت وے کہ میں بھی رون لگ پئی فرما دیاں روندا روندا باہر نکلے آؤ دروازے چ جا کے انہیں مڑ کے ویکھے آؤ کہن لگا کملی والیا بڑی دور تیرا دیوانہ وسدائی ملن آیا سا ٹر چلیاں میں کچھ نہیں مانگدا ایک کوئی عرض کر چلیاں جد قیامت دیاڑا آوے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری بھی گنتی کر لیں اما شاہ فرما دیا روندہ ہی باہر نکل گیا تھوڑی دیر گزری تے نبی کریم اندر آکے تیسرا وے کے فرمایا آشا کوئی آیا سے اما شاہ رو ریا تیرد کی تھی سونے کو تیرا اویس آیا سے حضور نے فرما کیویں دسی عرض کی تھی سونے او دیکھ والا میں دھور پیراں میں چھالے اونٹ دی کھل دا پھٹیا لباس درویش تھی سونے لگتا کہ دوروں آیا سے نبی کریم فرماما لگے واؤ یا ان والے آپ ٹر گئے تو خوشبوئیں محمد دے بیڑے چھڑ گئے نوجوانوں خواجہ ویسے کرنی مدینہ طیبہ جو دوڑ دے نکل گئے میرا ایمان کے اندر روندے جاندے ہونگے نالے پڑھ دے جاندے ہونگے حب احمد ازل سے ہی سینے میں ہے اور میں یہاں ہوں میرا دل مدینے میں ہے میں یہاں ہوں میرا دل دل مدینے میں ہے میں یہاں ہوں میرا دل مدینے میں ہے جنہوں جامعہ مسجد تجلا جب بیٹھے انج لگدا ہاتھ کھڑا کر کے اوہی میرے نال مل کے پڑھے اکھیاں بند کر لو تے پڑھو میں یہاں ہوں میرا دل مدینے میں ہے اے دل مدینے میں ہے میں یہاں ہوں میرا دل مدینے میں ہے خواجہ بیسے کرنی شام نے گھر پہنچ کے دروازہ کھلنے دی آواز سنی اماں کہنے لگی بے ویس آگے آئیں رو کے اردامہ دے قدم پھڑ لیں اماں نے پوچھے ابے نبی وے خائیں ارد کی تھی اماں لگ دے رو دی مر جانا ہے اماں کہنے لگی وے کیوں رونا ہے ارد کی تھی اماں نبی گھر نہیں ملے ماں کہنے لگی وے تھوڑی دیر اٹھی کلینا سی ارد کی تھی اماں اٹھی کیا نہیں کدھر ماں دبیعت بنائے ہو جاؤ اماں نے قدمہ تو پڑھ کے سینے لا لیا کہنے لگی وے جو تم ماں دیٹا فرما بردار ہے چپ کر ماں دعاؤں دیں دیئے وے او ویس ماں دی خدمتی کری جاؤ انہوں ماں دیاں دعاؤں نے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے فرما جا بے او ویس جگ تیرا بجدیاں گلاں کر دے جاوے ویسو نبی تیریاں گلاں کرے گا پھر واقعی انہوں ماں نے ایسی دعا دیتی نبی پاک صحابہ چ بیٹھ کے فرما دے سن صحابہ جنہوں کدے میرا اویس ملے ہو دے کھلا اپنی بخشش دی دعا کروا لے آج صحیح سردار نے آکھیا کوئی کول رہ کے جادوگرے آکھے تو کوئی یاد دورو درجے لے جاندہ ادو رہندہ ہی ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جاندہ لو آخر تے حضرت دائیہ قلبی والا واقعہ سن لو میں 5 منٹ بس سنا کے تے اجازت چاہاں میری ملت دے نوجوانوں او لوگ سن
جنہاں نے مصطفیٰ کریم علیہ السلام دی اکھ بھر کے دیداں کیتیاں، پر سوچو او دا کی حال ہوندہ ہوئے کہ جڑا 20 سال کلمہ پڑھ کے نبی دے دور چ رہیا پر انہیں نبی دی دید ہی نہ کیتی، کیویں تڑپدا ہوئے گا 1500 سال بعد یہ ساڈی تڑپدا آ حال ہے تے جڑا نبی دے دور چ رہ کے نہ ویکھ سکے او دی تڑپدا کی حال ہوندا ہوئے گا، او کیویں مصطفیٰ باج تڑپدا ہوئے گا۔ گرامی قدر حضرات، آئیے آخر تے حضرت دائی قلبی والا واقعہ، کونین دے والی مدینہ طیبہ دی گلی چ جا رہے تو سونا جا نوجوان ملیا جدا نام ہے دائی قلبی۔ مدینہ طیبہ دے قریب نواہ دے اندر ایک گاؤں سی، اس گاؤں دے نمبردار سن چودھری سن 700 افراد دے قبیلے دے سردار سن۔ حسن اللہ نے عطا فرمایا کہ علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ فرما دینے کہ چہرے تے نقاب رکھ دینے۔ شیخ محقق نے فرمایا کہ عورتاں دروازے پیچھے چھپ کے دستہ اڑیک دیاں سن۔ نبی کریم نے سونے لگے تے رات نے میرے آقا نے دعا کی تھی اللہم ارزق لسلام دحیت قلبی، عرض کی تھی یا اللہ دحیہ قلبی نو ایمان دی دولت عطا فرما۔ اس صبح روندے نبی کریم کو لاگے تے عرض کی تھی میں 700 افراد دے قبیلے دا سردارہ منو اللہ دا پیغام سناؤ۔ میرے نبی نے پیغام سنایا تے عرض کی تھی سونے میں کلمہ تے پڑھ لواں، مگر گناہ اتنے کیتے اللہ نے معاف نہیں کرنا، فرما تو میرا کلمہ پڑھ، جیڑا میرا ہو جے انہوں معافی ہے، جیڑا میرا ہو جے اللہ دا ایگریمنٹ ہے میرے رب انہوں کچھ نہیں کہے گا۔ کلمہ پڑھے آتے رو رہے، عرض کی تھی یا رسول اللہ ایک گناہ یاد رب نے او نہیں معاف کرنا، فرما او بھی سنا۔ عرض کی تھی سونے اسی پتر پال لینے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دینے آتے، میں اپنے قبیلے دیاں 70 بچیاں زندہ دفن کر کے آیا۔ آج بھی کئی لوگ ایسے نا کسے دے گھر 1 2 3 4 بیٹیاں پیدا ہو جاوان تے کہندے نے بڑا افسوس ہوئے تو آڑے گھر بیٹی پیدا ہو گئی، ہن ایسے چند مہینے یا 1 سال پہلے تُسا اخبارج پڑھیا خبریں چو سنیا کہ نوجوان میاں والدہ جنہیں اپنی 7 دن دی بچی نو 5 گولیاں مار کے قتل کیتا کہ بیٹا کیوں نہیں پیدا ہو گیا۔ تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی تے فرشتے مبارکہ دینا رہے سبحان اللہ۔ قرآن مجید اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور، خالق نے فرمایا کہ میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں۔ اللہ نے بیٹیاں دا ذکر بعد اچ کیتا تے بیٹیاں دا ذکر پہلے کیتا۔ قرآن مجید رب نے فرمایا وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، فرمایا قتل ہومن والیاں بچیاں قیامت نے اپنے باپ نو پوچھن گیاں گریبان پکڑ کے بابا منو کیوں ماریا سی، باپ کو کوئی جواب نہیں ہوئے گا۔ جبریل آ کے عرض کی تھی یا رسول اللہ تسی نہ رو تے اللہ فرماندہ انہوں کہہ دیو اگوں نہ کریں تے پچھلیاں دی معافی ہے، آئندہ نہ کریں، پھر معافی مل گئی پھر رو رہے، فرمایا ہن کیوں رونا ہے۔ عرض کی تھی حبیب دعوت صلی اللہ علیہ وسلم انہوں ایک گناہ یاد ہے توہڑے رب نے او نہیں معاف کرنا، فرمایا او بھی سنا۔ صحابہ بیٹھے تھے دائی قلبی اٹھ کے داستان سنائی، عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچے دی ولادت دا ویلا سی، میں دور کسے ہندوستان دے کسے ملک چ کئی سال تجارت لے جا رہا تے بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لمی، بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے۔ کیونکہ پرانیاں کتابیں پڑھی تے ہندوستان تے عرب دے اس ویلے تجارت دے قافلے سمندر دے ذریعے چل دے سن، تجارت آپس ہندوستان تے عرب دی جاری سی۔ عرض کی تھی میں کئی سال واسطے گیا تے جدو واپس آ کے میں کئی سال دے بعد دروازہ کھڑکا تے چھوٹی جی بچی دروازہ کھول جاؤ، وہ بچی پوچھ دی تو کون ہے، میں پوچھا تو کون ہے، تیاں نو پیواں تے بڑے مان ہوندے نے، کو بھائی اپنی بہن جھڑک مارے نا تے باپ کہندہ نہ مارو تو ہاڈا کی کھان دیئے، یہ دا پیو اجے جوندہ ہے۔ اس ویلے تیاں دل چ کہندی ربا میرا پیو جوندہ ہی رہے، عید دن بھی آ جاون نا تے بھابیاں تو ڈر دیاں ویراں کو کپڑے نہیں مگ دیاں، بڑھے باپ کو مگ دیاں، کہندی ابو جی کپڑے لے دیو، کیونکہ تیاں نو پتا ہوندہ ویر انکار کر لیندے نے پر باپ بیٹیاں نو انکار نہیں کر دے، بیٹی پلو پکڑ لوے تے باپ اج بھی نہیں چھوڑان دے،
کہ تیاں نو پیواں تے مان ہوندے نے دعا کریا کرو کسے نو اللہ یتیمی دا داغ نہ دے گرامی قدر حضرات اس بچی نو خبرے اپنے باپ تے کنے کو مان سن جنہیں باپ اجے ویکھیا ہی نہیں ابو پردیس ہوئے نا یا صبح کام تے جاوے تے بچے کہندے نے کھلونا لے کے آئیو میرے کپڑے لے کے فلان چیز لے کے آئیو تے بار کسے ملک باپ ہوئے نا تے بچے نو خیال ہوندہ ابو نے جدو آنا تے میرے کپڑے لے کے انہیں نے کھلونے لے کے انہیں پیسے لے کے اس بچی نو بھی خیال ہوئے گا میرے باپ نے میں نو پہلی باری بیکھنا ہے میرے واسطے لے کے آوے گا اتنا مان اس بچی نو کہ جب داہیہ قلبی پوچھا نا تو کون ہے تے بچی اپنا نام نہیں دسیا کہنے لگی میں اپنے ابو دی بیٹی ہوں بابا دی بیٹی ہوں میں سے گھر دے مالک دی بیٹی ہوں عرض کی تھی سونے میرے لباں چو نکل گیا جو تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں سے گھر دا مالک عرض کی تھی کملی والے نہ یکھیا بچی نے میری اللہ تانو جب اور لے آؤ تے رو کے کہن لگی بابا کتھے ٹر گیا سے میں تے تیری راواں ویکھ دی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں عرض کی تھی سونیا بچی نو دھکا ماریا اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دایا مارینا تیری بیٹی اپنی ماں دی جوان ہے عرض کی تھی کملی والے بچی دی صورت میرے ناول مل دی ہے اینی پیاری بچی میرے خون نے کھولا ماریا دل کی تا اپنی بیٹی نو سینے نہ لگا لوا پھر خیال آیا لوگاں اکھنا ہے ساڑیاں دفن کردہ رہے ہیں اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی میں اپنی بیوی نو یا کہ نو تیار کر دفن کرے آواز کوئی میں نو بیٹی دا باپ نہ آکھیں عرض کی تھی سونیا دی ماں نے قدم پھڑ لیں کہن لگی دایا مارینا ایدی ماں مر جائے گی بڑے چاوان لپال دی رہی آؤں عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آؤں اپنی بیٹی نو لے کے جنگل بل جاؤ رہے آؤں وہ بیٹی راش میرا موچم دی ہے میں نو پیار کر دی ہے نہ لے کہہ دیئے بابا کتے ٹر گیا سے میں تے تیری راواں ویکھ دی رہی آؤں میں تینوں واجاں مار دی رہی ہوں وے بابا نان کے لے کے چلے ہیں آجا بازار چلے ہیں منو نویں جوڑے لے دے بابا کھلونے لے کے نہیں آیا منو کھلونے لے دے بابا نویں جوڑے لے دے عرض کی تھی سونے بچی نو میرے آؤں دے چاہوں چڑھے ہوئے نہیں نہ بچی نہ لبول دائی نہیں عرض کی تھی کملی والے جنگلے آیا ہوں بچی نو دھوپے بٹھا کے میں دی قبر کھود رہے آؤں او بچی اپنے دوپٹے نول میرا پسینہ صاف کر دیا میں نو پانی پھیلا دیا نالے کہہ دیئے بابا چھاویں آ جاؤ بڑے سالہ دا تھکے آیا آئیں عرض کی تھی کملی والے میں بچی نل بول دائی نہیں نوجوانوں ادھی رات ویلے اج بھی باپ گرے آبے کتر سو جاندین اج بھی دیاں جا کے پیوان دیاں راواں اڑیک دیاں اج بھی پت باپ گرے آبے کوئی نصیبہ والا پتر باپ دے سینے لگے دائے اج بھی دیاں دوڑ کے پیوانوں جپے مور دیاں عرض کی تھی کملی والے قبر تو یار ہوئی بچی قریب آئی مانو قبر جو دھکا مارے ہوں بچی دیاں چیخہ نکل گئی ہوں میں مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لیں کہن لگی بابا مارینا میں تے تیری راواں ویکھ دی رہی ہوں تے بابا مارینا میں تے تیری اڑیکاں کر دی رہی ہوں تے بابا مارینا کہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آوانگی تے بابا مارینا میں جوڑے نہیں مانگدی بابا مارینا میں کھلونے نہیں مانگدی
بابا ہماری نان کے بھی نہیں جاندی عرض کی تھی کملی والے ترس نہ آیا نہ مٹی پاندہ رہا بابا بابا کر دی رہی عرض کی تھی سونے آج بھی رات نو لیٹنا کنا چوہ دیاں بابا بابا دیاں وادیوں دیاں نے عرض کی تھی سونے آنے نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا اے بھی نہیں کہندی مارینا تیری بیٹیاں مار جاؤ پر جاندی بار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونے ترس نہ آیا نہ مٹی پاندہ رہے انہیں آؤ سمان بلے بکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ اینا بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدو تک مردیاں راگیاں کہن لگی ربا نہ سنے تیرا ایک نبی ہونا ہے انہیں آکے بیٹیاں نو سینے نال لانا ہے کہن لگی بھی ہونا والے آؤ ذرا جلدی آ جاؤ تیاں مر چلیاں عرض کی تھی سونا بچی دفن ہو گئی سرکار نارے تیرے نبی دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھاڑا مار کے رو رہے کسے نے آکے دائیا چھپ کر جاؤ کیوں پیا نبی نو رلانا ہے تیرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیوں ڈی کہیں کر دی ٹر گئی دائیا کل بھی دوسری باری گل سنائی تے میرے آقا فرمایا ایک باری پھر سناؤ دوسری باری گل سنی تے سرکار نے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے تین باری گل سن کے فرمایا جنہوں رب دو بیٹیاں یا تین بیٹیاں دے دے ایک حدیث فرمایا دو بہناں دے دے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نہ پیار پر کر کے انہوں جوان کر کے دی شادی کرے فرمایا قیامت میں جنت میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوتی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی حضور آئے تے ساریاں بہار آئیں ماں دے قدمہ تھلے جنت آئی باپ جنت دا دروازہ بن گیا نیک بیوی جنت دی ساتھی بن گئی بیٹیاں تے بہنہ جنت دیاں ٹکٹاں تے راہداری بن گئیاں اس سرکار دے آمن نہ سارے فضل ہو گئے میں دعا گو ہاں اللہ بھائی کاشف صاحب انہ دی ساری ٹیم انجمن محبان اہل بیت دے تمام برکین اللہ تمام برکات عظیم عطا فرمائے ان جان والے اللہ برکات نصیب فرمائے